اج کے اللہ دے ولیاں دا ذکر کراں گے تے سونے دی مہر ہے کہ جتھے اللہ دے ولیاں دے نعرے مارے جاندے نے نا اوتھے رب دی رحمتاں دا نزول ہوندا ہے۔ چنگیا چنگیا نال لالو چنگیا چنگیا نال لالو واحسن منک لم تر قط عینی۔ لوگوں میرے کو پوچھو میرے نبی پاک کنے سونے نے، آپ فرماندے نے لوگوں ایڈے سونے نے، ایڈا سونا میری آنکھ نے اج تک تکیا ہی نہیں۔ وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاء۔ آپ نے فرمایا لوگوں کیرے حسن دیاں گلاں کر دیو، ایڈا سونا نبی اج تک میری آنکھ نے تکیا ہی نہیں۔ اگلی گل سن لو، فرمایا ایڈا سونا میرا نبی ہے اج تک کسے ماں نے جنیا ہی نہیں، فرمایا کسے ماں نے پیدا ہی نہیں کیتا، ایڈا سونا میرا محبوب ہے۔ خلقت مبرئا من کل عیب، آپ فرماندے نے لوگوں رب نے ایڈا سونا نبی بنایا ہے، ہر عیب تو پاک پیدا کیتا ہے۔ کأنک قد خلقت کما تشاء، فرمایا لوگوں گل سن لو رب نے ایجدہ بنایا ہے جے میں سونے چایا ہے اونج رب نے بنایا ہے۔ سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے، گفتگو سرکار کی قرآن کی تفسیر ہے۔ ارے سوچتی تو ہوگی دنیا میرے مصطفیٰ کو دیکھ کر وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے۔ الحمدللہ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ آمنت باللہ صدق اللہ العظیم، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ باواد بلند جم جم کا حضور کی بارگاہ میں درود و سلام۔ الصلاة والسلام علیک یا رسول اللہ، الصلاة والسلام علیک یا حبیب اللہ، الصلاة والسلام علیک یا سیدی یا خاتم النبیین، وعلى آلك وأصحابك يا سيدي يا سيدي يا سيدي، يا مكي يا مدني يا هاشمي يا قرشي يا عربي يا مطلبي يا رسول الله، يا نبي الله يا نور الله، یا خلیل اللہ،
یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ۔ کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں، کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں، آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں، آقا کو میرے ڈھونڈو قرآن کے پاروں میں۔ جبریل امی بولے سدرا کے مکی بولے، جبریل امی بولے سدرا کے مکی بولے، تجھ سا نہ حسین دیکھا میرے آقا، تجھ سا نہ حسین دیکھا، لاکھوں میں ہزاروں میں، کیونکہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا رب نے محمد بنا کے قلم توڑ دیتا، تجھ سا نہ حسین دیکھا، لاکھوں میں ہزاروں میں، کیونکہ سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے، گفتگو سرکار کی قرآن کی تفسیر ہے۔ ارے سوچتی تو ہوگی دنیا میرے مصطفیٰ کو دیکھ کر، وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے، تجھ سا نہ حسین دیکھا، لاکھوں میں ہزاروں میں، خدا کی غیرت نے ڈال رکھے ہیں 70,000 پردے، جہاں میں لاکھوں طور بن جاتے، جو اٹھ جاتا حجاب تیرا، تجھ سا نہ حسین دیکھا، لاکھوں میں ہزاروں میں۔ ساڈا تو عقیدہ ہے، پھر اسی کیوں شرمانا ہے؟ تجھ سا نہ حسین دیکھا، لاکھوں میں ہزار۔ نبی پاک علیہ السلام دے بہت ہی لاڈلے صحابی نے، میری سرکار دے درباری ثنا خان نے حضرت حسان کی فرماندے نے، لوگوں وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي، لوگوں میرے کو پوچھو میرے نبی پاک کنے سونے نے، آپ فرماندے نے لوگوں ایڈے سونے نے، ایڈا سونا میری آنکھ نے اج تک تکیا ہی نہیں۔ وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي
وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاء۔ آپ نے فرمایا لوگوں کیرے حسن دیاں گلاں کر دے ہو، ایڈا سونا نبی اج تک میری اکھ نے تکیا ہی نہیں۔ اگلی گل سن لو، فرمایا ایڈا سونا میرا نبی ہے اج تک کسے ماں نے جنیا ہی نہیں، فرمایا کسے ماں نے پیدا ہی نہیں کیتا، ایڈا سونا میرا محبوب ہے۔ خلقت مبرأ من کل عیب، آپ فرماندے نے لوگوں رب نے ایڈا سونا نبی بنایا ہے، ہر عیب تو پاک پیدا کیتا ہے۔ کأنک قد خلقت کما تشاء، فرمایا لوگوں گل سن لو رب نے اجدا بنایا ہے جے میں سونے چایا ہے اونج رب نے بنایا ہے۔ تجھ سا نہ ہنسی دیکھا لاکھوں میں ہزاروں میں، تجھ سا نہ ہنسی دیکھا لاکھوں میں ہزاروں میں۔ تو پیر مہر علی شاہ کوئی مثل نے ڈولن دی چپ کر مہر علی اتھے جا نہیں ہو بولن دی، تجھ سا نہ ہنسی دیکھا لاکھوں میں ہزاروں میں، تجھ سا نہ ہنسی دیکھا لاکھوں میں ہزاروں میں۔ سرکار مدینہ کی الفت میں جو مرتے ہیں، سرکار مدینہ کی الفت میں جو مرتے ہیں، فرمایا کہ مرت جانا ہی ہے تے جند مدنی دے نامے لا کے مریے پھر مزہ بھی آوے۔ سبحان اللہ، مرنا سب نے میرے ویر، لیکن دل دے وچ سرکار دی محبت دا ڈیرا بسا کے جاواں گے تو قبر سونی بن جاوے گی۔ قبر دے وچ جگمگ جگمگ نور بھی آ جاوے گا جدو نور والے آقا دے منن والے ہوواں گے۔ سرکار مدینہ کی الفت میں جو مرتے ہیں، اللہ کے وہ بندے زندہ ہے مزاروں میں۔ ساڑھے غوث پاک زندہ، گج کے بولو سبحان اللہ۔ ساڑھے حضور داتا صاحب زندہ، حضور پیر مہر علی شاہ زندہ، حضور سلطان باہو زندہ، بابا فرید الدین مسعود گنج شکر زندہ۔ یہ اللہ دے ولی نے، اللہ کے وہ بندے زندہ ہے مزاروں میں، اللہ کے وہ بندے زندہ ہے مزاروں میں۔ اللہ جل جلالہ وعم نوالہ واتم برہانہ وعظم شانہ کی حمد و ثناء کے بعد حضور سید سرورہ حامی بے کساں غم گسار زماں قائد المرسلین خاتم النبیین نبی اکرم نور مجسم شفیع معظم زینت بزم کائنات حسن کائنات وجہ کائنات مختار کل احمد مجتبہ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے دربار گہرباج ہدیہ درود و سلام عرض کرنے کے بعد نہایت ہی معزز و محتشم سامعین و ناظرین، عزیز ساتھیوں، عزیز بچوں، بزرگوں، رب ذوالجلال کے فضل اور اس کی توفیق سے ہم سب نماز جمعہ ادا کرنے کے لیے حاضر ہو رہے ہیں۔ دعا ہے خالق کائنات ہمارا آج کا نماز جمعہ پڑھنا اپنی پاک اور بلند بارگاہ میں قبول و منظور فرمائے۔ آج کا ہمارا موضوع، آج کا عنوان اللہ والوں کی محبت۔ جو اولیاء اللہ ہوتے ہیں پھر اللہ ان کو کتنی شان عطا فرماتا ہے،
اور پھر جو اللہ کے دوستوں سے دوستی لگاتے ہیں پھر اللہ انہیں صلہ کیا عطا فرماتا ہے. یعنی انج سمجھو کہ اسی اج ولیاں دا ذکر کرنا ہے. تو اج جڑا مہینہ ہے سفر دا، یہ کئی لوگوں کے ذہن میں طرح طرح کے سوال ہوں، سفر یہ ہو گیا فلاں ہو گیا، کوئی کاروبار نہ کرو، شادی نہ کرو، فلاں ہو جائے گا فلاں ہو جائے گا. ایسی کوئی گل نہیں، یہ تو مہینہ ہی اللہ دے ولیاں دا ہے، تو اسی ولیاں دے منن والے ہیں الحمدللہ. ٹھیک ہے، اللہ دے ولیاں دا مہینہ ہے، تو مہینے کے بارے کوئی بھی کسی طرح کی بدشگونی نہیں رکھنی چاہیے. کچھ نہیں ہوتا ہے، اللہ دے پیاریاں دے عرس مقدسہ نے. اس مہینے میں داتا صاحب دا عرس، حضور سیدی اعلیٰ حضرت حضور مجدد الفسانی پیر مہر علی شاہ، ایڈے ایڈے جنے بندے جنہوں نے اس مہینے دے وچ انہوں نے منن والے انہوں نے عرس مناندے، تو انہوں نے سلامی عقیدت سلامی محبت پیش کرتے ہیں. میرے ویر سب تو پہلے نمبر تے اللہ کریم نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. فرمایا بے شک جڑے اللہ دے ولی نے نا، انہوں نے کوئی خوف نہیں، نہ حزن، نہ ملال، نہ کوئی پریشانی، نہ کوئی خوف، نہ کوئی غم ہے. سوال پیدا ہوتا ہے کہ ولی آکھیا کس نو جاندا ہے، ولی آندے کس نو ہے؟ ولی دے میرے ویر مختلف معنی نے. ولی دا معنی مددگار بھی ہوتا ہے، ولی دا معنی دوست بھی ہوتا ہے، مشکل کشا بھی ہوتا ہے. لیکن جڑی اج اسی گفتگو کرنی ہے، اسی اس موضوع تے کرنی ہے کہ ولی دا معنی اللہ دے دوست، اللہ دے دوستاں دے بارے اسی ساری گل کرنی ہے. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں جڑے اللہ والے ہوندے نے، اللہ دے نال سچی لو لگا لیندے نے، اللہ دی ذات دے نال سچا پیار پا لیندے نے، اور پھر جتھے بھی ڈیرا لاندے نے وہ جنگل نو منگل بنا چھڑتے ہیں، اور جتھے بھی تسبیح پھڑ کے بابے بیٹھ جاندے نے، پھر اللہ ہو دیا ضربہ لگاندے نے. پھر ہر پاسے لوگ جوک در جوک اللہ دے ولی دی بارگاہ وچ حاضری دینا شروع ہو جاندے نے. کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سانو دسیا ہے جڑا اللہ دا ولی ہوندا ہے، اللہ دا دوست ہوندا ہے، او دی نشانی کی ہے؟ صحابہ کرام نے عرض کی حضور تسی سانو دسیا کہ اللہ والے دی نشانیاں نے، جڑے اللہ دے پیارے ہوندے نے، ولی ہوندے نے، اللہ دے دوست ہوندے نے. سونے کوئی نشانی بھی تے دسو نا، تاکہ گل ذرا کھل جائے، گل نکھات پیدا ہو جائے کہ کی ولی ہوندہ ہے. نبی پاک علیہ السلام دی پہلی گل سنیو، میری سرکار نے فرمایا کہ ولی اس نو آکھیا جاندہ ہے جے دے چہرے ول ویکھ کے خدا یاد آ جائے. فرمایا جڑا تہجد گزار ہوئے گا، نمازہ دا پابند ہوئے گا، پیر قرآن پڑھن والا ہوئے گا، فرمایا پھر اس پیشانی دے وچ سجدے دا نور نظر آ رہا ہوئے گا، او دے چہرے دے اتے فرمایا نور برس رہا ہوئے گا. حضور نے فرمایا سب تو پہلی نشانی ہے اللہ والیاں دی، انہاں دے چہریاں وال جدوں بھی ویکھو گے فرمایا تانوں خدا یاد آ جائے گا. دوسرا فرمایا کہ جڑا اللہ والیاں دے کول آ کے بیٹھ جاندہ ہے، اللہ والیاں دی سنگت اختیار کرتا ہے، اللہ والیاں دے ڈیرے تے آ کے بیٹھ جاندہ ہے. اللہ والے اے نہیں جی ہوندے جڑے نمازہ تو دور کر دیں، اللہ والے اوہی ہوندے نے میرے بھی جڑے خود بھی نماز پڑھن تے اپنی مریداں نو بھی آکھ چلو بھی تسی بھی نماز پڑھو. اے بھی اصل پیر، اس نو پیر آکھیا جاندہ ہے جڑا خود بھی شریعت دی پابندی کرے، شریعت دی پاسداری کرے، قرآن خود بھی پڑھنا جانتا ہوئے، نمازاں دی خود بھی پابندی کرنے والا ہوئے، اور دین دے مسئلے خود بھی جانتا ہوئے. فرمایا کہ اسی اس نو مننا گے کہ اے اللہ دا دوست ہے. پھر نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا لوگو سنو، جڑا اللہ دا ولی ہوندہ ہے، جدو بندہ پھر اللہ والیاں دی خدمت کرتا ہے، پھر اللہ کریم اس نو صلہ کی عطا فرماندا ہے. جڑا اللہ والیاں دے کول آ کے بیٹھ جاندہ ہے انہوں لبدا کی ہے؟ یہ دونوں سوال پیدا ہوندے نے. اللہ والیاں دے کول آ کے بیٹھے ہیں کی لبے گا؟ اللہ والے دی خدمت کیتیاں پھر بھی سانو کی لبے گا؟ پہلا سرکار دا فرمان نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا سنو، جڑا اللہ والیاں دے کول آ کے بیٹھ جاندہ ہے، اللہ والیاں دی صحبت، اللہ والیاں دی سنگت اختیار کر لیندہ ہے، لا یشکا جلیسہم، سونے نے مور لا چھڑی. میری سرکار نے فرمایا سنو، جڑا اللہ والیاں دے کول آ کے بیٹھ جاندہ ہے نا، فرمایا او دی دل دی دنیا ہی بدل جاندی ہے، فرمایا او دی کیفیت ہی بدل جاندی ہے.
گیٹ اپ ہی چینج ہو جاتا ہے. فرمایا پھر وہ رہنا سہنا اٹھنا بیٹھنا ہر چیز سرکار دی سنت کے مطابق ہو جاتی ہے. یہ کدوں رنگ لگتا ہے جدوں اللہ والے کول بندہ جا کے بیٹھتا ہے. فرمایا جڑا اللہ والے دے کول جا کے بیٹھتا ہے وہ جھولی خالی ہوندی ہے, لیکن جدوں اللہ والے دے کول جا کے بہندا ہے نا پھر اللہ اپنے پیارے دے صدقے وہ دی چولی دے وچ بھی اپنی رحمتاں دے پھل پا چھڑدا ہے. فرمایا وہ دی چولی بھی رب دی رحمتاں دے نال بھر جاندی ہے جڑا اللہ والے دے کول آ کے. آؤ امام الانبیاء دے غلام نبی پاک علیہ الصلوۃ والسلام دا اگلا فرمان سنیے. جڑا اللہ والیاں دی خدمت کردا ہے پانی دا ایک کوٹی پلا چھڑے, اللہ والیاں دی خدمت کردا ہے پھر اللہ کی انعام عطا فرماندا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا لوگو قیامت دا دیہاڑا ہوے گا, دو لائناں ہون گیاں, ایک لائن دے لوگ دوزخ ول جا رہے ہون گے, دوجی لائن دے بندے جنت ول جا رہے ہون گے. فرمایا دوزخی دوزخ ول جا رہے نے, جنتی بندے جنت ول جا رہے نے. ہن تیرا تے میرے لجپالا کا کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اللہ دے پیارے بندے جنتی لائن دے وچ جا رہے نے, جنت ول جا رہے ہیں جنہاں نے اللہ کریم نو ناراض کیتا, چنگے کم نہ کیتے, ایویں زندگی گزار چھڈی. کل نماز پڑھاں گے کل نماز پڑھاں گے میرے ویر, او دی کل نہیں ہے, او دی ساواں دی ڈوری ختم ہو گئی ہے. وہ آکھدا بڈھیا ہو کے داڑھی رکھ لاں گے, بڈھیا ہو کے نمازاں پڑھ لواں گے, بڈھیا ہو کے قرآن پاک دی تلاوت کر لواں گے. نہ میرے ویر یہ سب تو بڑا دھوکا ہے. نہ کدی بھی اس گلاں دے پیچھے نہ چلی. زندگی دی ایک ساہ دی گارنٹی نہیں, پتہ نہیں کدوں ساساں دی مالا ٹوٹ جانی ہے. میرے ویر نمازاں دی پابندی کریے, قرآن پاک دے نال پیار کریے, قرآن نو پڑھیے سمجھیے اس تے عمل کریے, سونے تے رج رج کے درود و سلام پڑھیے, پتہ نہیں کدوں زندگی مک جانی ہے. ہن سرکار کی ارشاد فرماندے نے جڑا دوزخیاں دی لائن دے وچ ایک نوجوان اگے نکلے آئے, جنتیاں والی لائن دے وچ آ کے ایک بابے دا ہاتھ پکڑ لیا. بابے دا کے ہاتھ پھڑ کے بابا جی مینوں پہچانو, تسی تے جنت ول جا رہے بابے ہو, اسی دوزخ ول جا رہے بابے, مینوں تو پہچانو میں کون ہاں. وہ بابا جی فرمان لگے پتر میں تینوں سجاندا نہیں, تو کون ہے دس, تو ہے کون ہے. ہن سنیو اللہ والیاں دی خدمت دا صلہ. اور نوجوان آکھن لگا دو روایتاں ملدیاں نے. پہلی گل تو نوجوان عرض کرے گا بابا جی میں تھانوں ایک واری تسی ساڈے محلے چ آئے سو, میں تھانوں پانی پلایا سی. سرکار دی حدیث وہ عرض کرے گا حضور میں تھانوں ایک دفعہ پانی پلایا سی, تسی اللہ دے دوست ہو, اللہ دے ولی ہو, نیک بندے ہو, تو میں تھانوں ایک دفعہ پانی پلایا سی. دوجی وہ عرض کرے گا کہ حضرت ایک دفعہ تھانوں میں وضو کروایا سی. گل تو خدمت دی ہے, پاویں پانی پلایا پاویں وضو کروایا, کیتی خدمت. اللہ دے ولی دی کی کیتی ہے, بولو بولو اللہ دے ولی دی کی کیتی ہے. عرض کرے گا حضور میں تھوڑی خدمت کیتی, اج مینوں صلہ چاہیدا ہے, تسی جنت ول جا رہے ہو میں دوزخ ول جا رہا ہاں, اج تے پریشانی بن گئی, حضور میرے تے کرم کرو, حضور میرے تے نظر کرم کرو, سونیا مہربانی کرو. ہن اللہ دا ولی اللہ دی بارگاہ وچ عرض کردا ہے, اللہ کریم نے فرمایا میرے پیارے اے میرے دوست میرے نیک بندے, نوجوان جڑا گل آکھدا پیا کہ سچ گل حق سچ ہے. وہ عرض کردا مالکا ہاں اس بندے نے مینوں پانی پلایا سی, ہاں مالکا اس بندے نے مینوں وضو کروایا سی. اللہ پاک نے فرمایا پھر میرے بندے اے تیری خدمت کیتی ہے, جن نے میرے پیارے دی خدمت کیتی ہے اج اسی اونوں صلہ بھی اونج تے عطا کرنا ہے. انہیں تیری خدمت کیتی ہے, جا رہا سی دوزخ ول, انہیں تیری خدمت کیتی ہے, جا میرے نیک بندے اے میرے دوست بندے جا, نے تیری خدمت کیتی ہے, جا اج میں تیرے صدقے انہوں جنت عطا کر چھڑیے. اسی تائیوں داکھتے چنگیاں چنگیاں نال لالو. پیچھے جمعے تسی ساتھ نہیں دیتا, میں تقریر سادے سنا چھڑی تھی. جی تسی آج بھی ٹیلے چلے پھر میں سادہ لفظ شروع ہو جانا ہے. انج پڑھ لو کہ تھانوں بھی مزہ آئے گا, مینوں بھی مزہ. گج کے اللہ دے ولیاں دا ذکر کراں گے تے سونے دی مہر ہے کہ جتھے اللہ دے ولیاں دے نعرے مارے جاندے نے نا, اوتھے رب دیاں رحمتاں دا نزول ہوندا ہے. چنگیاں چنگیاں نال لالو, چنگیاں چنگیاں نال لالو. جی فرنٹ سیٹاں تے تسی ساتھ دیو, پچھلے تھوڑے والے ویکھ کے پڑھ لین گے. چنگیاں چنگیاں نال لالو ریا, چنگیاں چنگیاں نال لالو. لو ویکھو میرے ویروں نے اللہ دے ولی دی خدمت کیتی تھی, اللہ نے جنت نہیں عطا کر چھڈی. سبحان اللہ. اگلی میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں, حضور نے ارشاد فرمایا اچھا انسان جڑا ہوندا ہے نا وہ اپنے دوستاں تو پہچانیا جاتا ہے. جیسی وہ دی صحبت ہوے گی تے دوست بھی انج دے ہون گے.
حضور ارشاد فرماندے نے چنگے بندے دی علامت جے وہ دوست چنگے نے سمجھ بندہ بھی چنگا ہے. فرمایا اگر وہ بیٹھک اچھی ہے اچھے بندیاں دے کول جا کے بیٹھتا ہے فرمایا کہ پھر سمجھ جاؤ کہ بندہ اچھا ہے. فرمایا اگر تو اٹھنا بیٹھنا غلط قسم دے بندیاں دے نال ہے تو فرمایا کہ پھر اس بندے دے بھی غلط ہی کم ہون گے. لیکن سرکار نے ارشاد فرمایا میرے ویر سنی فرمایا چنگیاں دے لڑ لگ جا اتھے بھی تر جاویں گا اگے بھی تر جاویں گا کیونکہ چنگیاں دے لڑ لگے ہیں میری چولی پھل پہ. چنگیاں دے لڑ لگے ہیں میری چولی پھل پہ تو مندیاں دے لڑ لگے ہیں اگلے بھی ڈل گئے. فرمایا اج اللہ دے نیک بندیاں دی صحبت اختیار کر لو اللہ والیاں دے نال پیار کر لو. نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا دو چیزاں نے اس نو سمجھن دی لوڑ ہے. فرمایا ایک کتاب اللہ اللہ دی کتاب ایک رجال اللہ اللہ دے نیک بندے. فرمایا لوگو سنو قرآن دے نال بھی پیار کریا جے تے اللہ دے نیک بندیاں دے نال بھی پیار کریا جے اتھے بھی کامیاب ہو جاؤ گے قبر دے وچ بھی کامیاب ہو جاؤ گے میدان محشر دے دیارے بھی اللہ تھانو عزت عطا فرماوے گا. یعنی پتہ چلے لوگوں نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا لوگوں ہمیشہ صحبت اچھے بندیاں دی اختیار کرنی ہے. اللہ والیاں دے کول جا کے بیٹھنا پھر لبے گا کی جڑا اللہ والیاں دی خدمت کرتا پھر اللہ عزت عطا فرماندا ہے اللہ کریم برکت عطا فرماندے نے. لوگوں حضرت حبیب اجمی رحمت اللہ علیہ ارشاد فرماندے نے اے اللہ کریم دے بہت نیک بندے گزرے نے آپ کی فرماندے نے لوگوں میں دن رات اللہ کریم دے ذکر وچ گزارنیاں نے راتاں نو بھی اللہ کریم دی عبادت کرنی ہے دنے بھی روزہ رکھ لینا پھر بھی اللہ کریم دا ذکر کرتے رہنا ایویں زندگی گزارنی ہے. قرآن پاک پڑھ دیا ایک ایک لمحہ اللہ کریم دی یاد دے وچ گزارنا ہے. آپ فرماندے نے لوگوں اللہ دے نیک بندے ہی او ہوندے نے جنہاں دیاں راتاں بھی اللہ دے ذکر وچ لنگ دیاں نے جنہاں دے دن بھی اللہ دے ذکر دے وچ لنگ دے نے. پھر آپ فرماندے نے کہ پھر میں نا پنڈ دے باہر نکل جانا بکریاں دے بہانے نہ بکریاں لے کے باہر جا کے بکریاں نو چھڑ دینا چلو کہا چار لین. آپ فرماندے میں مصلی بچھا کے اللہ دی عبادت کرنی شروع کر دینا سبحان اللہ. آپ فرماندے میں اللہ کریم دی عبادت کرنی شروع کر دینی. تے حضرت حبیب فرماندے نے لوگوں سنو میں انجی بکریاں لے جانیاں بکریاں نے کہا چار دیاں رہنا میں مصلی بچھا کے اللہ دی یاد دے وچ گم ہو جانا اللہ کریم دی بارگاہ وچ جھک جانا سجدے دی حالت وچ رکوع دی حالت وچ قیام دی حالت وچ. آپ فرماندے میرے لمحات گزرتے نے لیکن ایک دن بڑا عجیب واقعہ پیش آیا. آپ فرماندے نے سنو بڑا توجہ طلب. آپ اسی طرح لوگوں بکریاں چرا رہے ہیں ایک مسافر گیر آ رہا ہے ایک مسافر آ رہا ہے انہیں کی ویکھیا ہے بابا جی مصلی بچھا کے نماز پہ پڑھ دے نے تے آپ دی بکریاں دی رکھوالی بیڑیے کر دے پے نے. حالانکہ سمجھدار بندے بیٹے ہو بیڑیے دا کم ہے چیر پھاڑ کر کے اپنی خوراک لے کے چلے آ جانا. اور مسافر ویکھ دے کہ بابا جی مصلی بچھا کے اللہ کریم دی عبادت پہ کر دے نے لیکن آپ دی بکریاں چل رہی ہیں. آپ فرما دے لیکن سمجھدار زمیندار بیٹھے ہو بکریاں جلدی قابو نہیں آندیاں کدی ادھر جاندیاں نے کدی ادھر جاندیاں نے. لیکن وہ مسافر آکھدا لوگوں میں بڑا حیران رہ گیا آپ دیاں بکریاں دی رکھوالی بھیڑیے پہ رکھ دے نے ہن اللہ والے اللہ دی یاد دے وچ گم نے. وہ مسافر آکھدا چلو میں بابے دے کول جا کے پوچھا تے صحیح بابا کی پڑھدا ہے جے دی بکریاں دی رکھوالی بھیڑیے پہ رکھ دے نے بابا کی وظیفہ کردا ہے بابا کی مصلی تے پڑھدا ہے. او جس ویلے مسافر آ گیا ہن اللہ والے اللہ کریم دے ذکر وچ مشغول ہے جدوں نماز مکمل کیتی آپ نے سلام پھیریا سلام پھیرنے تو بعد مسافر آ کے سلام عرض کردا ہے نالے عرض کردا ہے بابا جی میں ایک سوال پوچھن واسطے آیا ہاں میں سوال دا جواب پوچھنا ہے بڑا میں حیران رہ گیا تھوڑی بکریاں دی رکھوالی بھیڑیے پہ رکھ دے نے میں سوال پوچھن واسطے آیا. بابا جی کہندے تو آ کے چپ کر کے بیٹھ جا. فرمایا تو ساڈا مہمان ہے تے مہمان نو سب تو پہلو ٹھنڈا پانی پلائی دا ہے. فرمایا ساڈے کول بیٹھ جا سب تو پہلو اسی تیری خدمت کرنی ہے تے باقی تینوں جڑا مسئلہ جڑا سوال پوچھنا ہے بعد پوچھا پہلو ٹھنڈا تتا تے ہو جانا. وہ بیٹھ گیا. ہن حضرت حبیب نے کی کیتا ڈنڈا ماریا پتھر دے اوتے ڈنڈا ماریا پتھر تے ڈنڈا ماریا تے پتھر چوں نکلیا دودھ. اللہ کرے بات نو سمجھ جاؤ پتھر سے ماریا ڈنڈا تو نکلیا دودھ. حالانکہ اللہ دا قرآن کی فرماندا ہے حضرت موسیٰ کلیم اللہ نے ڈنڈا ماریا تے اللہ دے حکم دے نال پتھراں دے وچوں قرآن دے وچ گل موجود ہے 12 چشمے پانی دے جاری ہو گئے.
पत्थरों विचों दुध तो निकलता है, पानी तो निकलता सुनिया सी, लेकिन अज पत्थर दे विचों दुध पिया निकलता है। और नौजवान आखदा बाबा जी अगे तो सवाल एक सी, हुण दो सवाल बन गए ने। बाबा जी मैं तो एक सवाल लैके आया सी। फरमाया पुत्रा पहले दुध पी लेना, बाकी गल बाद विच। दुध नोश किया, पूछा बाबा जी मैं सवाल ही पूछना। पहला सवाल मेरा ये, तवज्जो नाल सुनना, ये तुहाड़ियां बकरियां चरदियां पईयां ने, किसी दी पैली विच नहीं जा रही, किसी दूसरे की पैली विच जाके फसल नूं मूंह नहीं पई मारदियां। एक दूसरा यदी रखवाली भेड़िया पिया रखता है, तो तुसीं दी ते तस्वीर फड़ के बैठे हो, अल्लाह करीम का जिक्र पे करते हो। दूसरा सवाल है बाबा जी अज तक मैं नहीं सुनिया कि पत्थरों विचों दुध निकलता होवे, ये बाबा जी दुध किवें निकलिया है। हुण सुने जिन्ने बैठे, बड़ी मज़ेदार गल, जो बाबे बोलते हैं ना वो फिर लंबी चौड़ी गुफ्तगू नहीं करते, वो एको गल दे विच दरिया नूं कूजे दे विच बंद करके गल बड़ी वड्डी समझा जाते हैं। तो हज़रत हबीब ने फरमाया बेलिया सुन, तू गल कीती है कि मेरी बकरियां दी रखवाली भेड़िए पे रखते हैं। दूसरा सवाल तो पूछा कि पत्थर दे विचों दुध क्यों निकलता पिया है। ये सवाल मेरे दो ने। आपने फरमाया सुन, मेरी रब दे नाल सुलह हो गई है, मेरी रब दे नाल, मेरी रब दे नाल, बोलो बोलो सारे, मेरी रब दे नाल। फरमाया खुदा दी कसम है, जिस दिन दी मेरी रब दे नाल सुलह होगी, मेरा रब मेरी कोई मोड़दा ही नहीं, मेरा रब मेरी कोई दुआ नूं रद्द ही नहीं करता। मैं जो मंगदा सोना अता कर छड्डदा है। लोगों गल समझण दी है वे, अज असीं रब दे नाल सुलह कर लीए, अज असीं रब नूं राज़ी करवा लीए, अल्लाह दी बारगाह विच झुक जाइए, कुरान दे नाल सच्चा प्यार करिए, अल्लाह दे प्यारे दे नाल सच्चा प्यार करिए सोहणिओ, फिर सोहना रब भी राज़ी हो जाएगा। मेरे वीर जी, तो रब राज़ी हो गया ना, फिर बंदे का बेड़ा पार हो गया। है सी ना एक बजुर्ग पिंड की नुक्कर ते खलोते ने, रोई जा रहे ने, रोई जा रहे ने। ये अल्लाह वाले ने, मैं गल शुरू से मौजू ये अल्लाह वाले दी अदावा, रोई जा रहे ने। पूछा बाबा जी रोंदे क्यों हो, रोवन की वजह की है। फरमाया अज मैं बंदियां दी रब दे नाल सुलह करवाना चाहना, रब ते मन रहा लेकिन बंदे मन दे। अज असीं सोच सकते हैं किन्नी की नमाज़ां दी साडी तादाद हुंदी है। फरमाया मैं लोगों की रब दे नाल सुलह करवाना चाहना, रब मान रहा लेकिन बंदे नहीं मानते। फिर बाबा जी कब्रस्तान चले गए, किन्ने सुते पे ने कब्रस्तान, जिन्होंने किन्ने ख्वाब सी असीं इंज करांगे इंज करांगे, लेकिन मेरे वीर मोहलत नहीं मिली। सामा खत्म हो गई, मोहलत नहीं मिली, खत्म हो गया सारा कुछ। हुण बाबा जी कब्रस्तान जाके फिर रोई जा रहे ने, रोई जा रहे ने। किसी ने पूछा बाबा जी अगे पिंड विच रो रहे सो, हुण कब्रस्तान आके रो। फरमाया गल होई है, बंदियां दी रब दे नाल सुलह करवा रहे हैं। अज बंदे मान रहे पर रब, अज बंदे मन गए ने, कबर दे विच उतार दिता, हुण मन गए ने कि हुण साडे नाल की बनने वाला है। जिवें सुबह असीं फजर टाइम सुनिया सी, बंदा जो वेखदा ना अजाब, फिर बंदा डरदा, लेकिन उस वेले दे अजाब तो डरिया फायदा हुण जे ये अल्लाह करीम के हुक्म दे साडी सांसां चलदियां पईयां ने। ये चलदियां सांसां विच देखना मेरे भी असीं रात नूं सौंदे आ, अल्लाह करीम का फजल है, बिल्कुल ठीक हुंदे आ, सुबह फिर उठ जाते आ, फिर अल्लाह करीम की बारगाह विच झुक जाते आ। मेरे वीर सोने रब का शुक्र अदा करिए, अल्लाह ने सानू सेहत अता की है, साडियां अखां सलामत ने, साडे चेहरे सलामत ने, असीं बोल सकते हैं, खा पी सकते हैं, हर चीज़ अल्लाह करीम ने साडे ते कितना फजल किया है। तो मेरे वीर गल यही है कि असीं अज रब दे नाल सुलह कर लईए, अज रब दे नाल सुलह कर ली। जो रब दे नाल सुलह हो जाएगी ना, फिर अल्लाह दे फजल दे नाल जिवें अजान होगी ना, सारे काम छड़ देगा, वो आखेगा सारे काम बाद दे विच सब तो वड्डा काम है अल्लाह की बारगाह विच खड़े हो जाइए। एक मैं एक दुकानदार को गया ना, बड़ी सोहनी उन्हें गल की, उन्हें आख्या साईं बुला रहा है, कर साहब बाकी काम सारे बाद दे विच ने, पहले साईयां दी बारगाह च हाज़री लवा आइए। सुभान अल्लाह। बाद दफा बंदा बड़ी सोहनी गल कर जाता है, आम तौर पर बंदा समझता नहीं। मेरे वीर सब तो बड़ा काम अल्लाह करीम ने सानू नमाज का हुक्म दिता है। 650 बारी अल्लाह करीम ने फरमाया कि नमाज पढ़, नमाज पढ़, नमाज पढ़। तादाद में कमो बेशी हो सकती है, फरमाया नमाज पढ़ मेरे बंदे, नमाज पढ़, नमाज पढ़, नमाज पढ़। मेरे वीर बार बार आख रहे है कि नमाज पढ़। साड़ी अगर कोई दावत करे ना, जिवें महंगाई का दौर है, कोई किसी की दावत करे, खर्चा करे, फिर अपने दोस्त नूं बुलावे तो दोस्त ना आवे। मेरे वीर दसो, जिस बंदे ने खर्चा किया होवे वो बंदा उस तो खुश होगा या नाराज होगा? आखेगा यार मैं इन्ना खर्चा किया सिर्फ तेरे वास्ते, तू नहीं आया। मेरे वीर 5 टाइम अल्लाह के घर में होका बुलंद हुंदा है, हय्या अलस सलाह,
لوگوں آجو نماز دی طرف، حی علی الفلاح۔ لوگ کامیابی واسطے ملک کو دوسرے ملک چلے جاندے نے، سی کامیاب ہو جائیے، کامیاب ہو جائیے۔ کامیابی دے پیچھے میرے ویر لوکی اپنے گھر بھی چھڑ دیندے نے، وطن بھی چھڑ دیندے نے، تے ادھر 5 ویلے اللہ دے گھر وچ آواز بلند ہوندی ہے کامیابی نماز وچ۔ اور نماز دی طرف آجو، اللہ تھانوں کامیابی عطا فرمائے گا۔ لوگوں اگلی گل اس تو بھی بڑی ڈاڈی ہے کہ اللہ والیاں دی جڑی اداواں ہوندیاں نے وہ پھر کیویں زندگیاں گزاردے نے، پھر لوکاں نوں کیویں تبلیغ کردے نے۔ دلی دا شہر ہوے ایک مجذوب بندہ، مجذوب وہ بندہ ہوندا جڑا اپنی دنیا دے وچ مست ہوندا ہے، اس نوں مجذوب آکھیا جاندا ہے۔ ہن دلی دا شہر ہے، سڑک کچی ہے، تسی سمجھدار جدوں بارش ہوندی ہے پھر گارا بن جاتا ہے، دلدل بن جاتی ہے، جو کچڑ بن جاتا ہے، تو جدو بندہ گزرتا ہے چھٹے ایک دوسرے تے پیندے نے۔ لیکن اس دے وچ سانوں بھی احتیاط کرنی چاہیے۔ اگر اسی گڈی تے جا رہے ہیں یہ نہیں کہ اسی ریس دے کے لنگھ جائیے، کوئی بندہ نمازی جا رہا ہے وہ کپڑے دے چھٹے پی جان نہ، میرے بھی ساڈا اسلام ایک دوجے دے حقوق دا بیان دیندا ہے بار بار۔ ہن ایویں بابا جی نا دلی دے شہر وچ نا اس طرح گلی دے وچ جا رہے نے اور اپنی مجذوبیت دے وچ مست نے، اللہ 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 دا ذکر پہ کردے نے، تے آپ نے نا کھڑاواں پائیاں نے، لکڑی دے جوتے پہنے ہوئے نے، لکڑی دے، یہ اللہ والے دے انداز ہوندے نے، لکڑی دے کھڑاواں پہنی ہوئیاں نے آپ نے، تے آپ جو دے چلے نا ایک جگہ تے آپ دا پیر وجیا، اوتھے پانی تھوڑا جہا جمع سی، کچڑ سی، تے سامنے ایک عورت تے ایک بندہ دونوں بیٹھے ہوئے سن۔ ہن جدو اللہ والے نے اس طرح پیر رکھیا نا وہ چھٹے جا کے انہاں دے کپڑیاں تے پی گئے۔ ہن جڑا شخص سی نا اپنے اس ناک بیٹھا ہے، جدو ویکھیا کہ اس خاتون دے کپڑیاں دے اوتے چھٹے پی گئے نے، اس نوجوان نے آ کے بابا جی دے چہرے تے تھپڑ ماریا کہ تینوں پتہ نہیں ساڈے کپڑے خراب ہو گئے نے۔ اللہ والے پھر بولتے نہیں ہوندے، آپ چپ کر کے چلے گئے۔ جدو تھوڑا جے آگے گئے نا دکان دے گئے، حلوائی دی دکان ہے، تے حلوائی کہنے لگا بابا جی ہر بندہ برا نہیں ہوندا، سارے چنگے بھی نہیں ہوندے تے سارے برے بھی۔ ادھر دیکھو برا سی تے اگے اللہ نے چنگا ملا چھڈیا۔ یہ بزرگ گئے دکان تے، انہوں نے آکھیا بابا جی بارش ہوئی ہے، تھوڑا جہا سردی دا موسم بن گیا ہے، تھانوں میں دودھ دا پیالہ نہ پیش کرنا گرم گرم۔ وہ پھر سائی سی نا موج دے ویسی کہنے لگے مولا مرضی ہے تیری، کتے تھپڑ پوانا ہے کتے دودھ پلانا ہے، سونے ربا تیری مرضی ہے، مولا تو بڑا بے نیاز ہے۔ میں پہلو آکھیا اللہ والے دی گلاں دی کیا کمال ہی ہے، سونے ربا بڑا بے نیاز ہے، سونے کتے تھپڑ پیا مروانا ہے، سونے کتے دودھ دے پیالے بے لبدے نے، مولا تو بڑا بے پرواہ ہے، مولا تو بڑا بے نیاز ہے۔ کوئی شکوہ غلہ نہیں کیتا، پھر بھی رب دا شکر ادا کیتا، مولا تیرا شکر ہے۔ میرے بھی تھوڑا جہا لمحہ گزریا، پیچھے روڑا پہ گیا، وہ جس بندے نے آپ نو تھپڑ ماریا سی نا بندہ مر گیا۔ اللہ دے ولی نہ دشمنی بندے نو کتے نہ کتے پہ ہی جاندی، پکڑ ہو ہی جاندی ہے، کیونکہ حدیث مبارکہ ہے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا سنو جڑا اللہ دے ولی دے نال دشمنی کردا ہے، بخاری شریف دے الفاظ اور ولیاں کول نہ جاؤ، میں کہا بخاری پڑھنا، بخاری شریف دے الفاظ نے، سرکار نے ارشاد فرمایا جڑا ولیاں تو دشمنی رکھدا ہے نا پھر تیار ہو جائے اللہ دے نال جنگ کرے گا۔ کون اللہ دے نال جنگ کر سکتا ہے؟ میرے ویر ولیاں دے کول جانا سرکار نے خود عمر پاک نو نہیں بھیجیا، مولا کائنات نو ویسے کرنی دے کول نہیں بھیجیا، ویسے کرنی کون سن؟ ولی سن، تابعی سن، سرکار نے خود بھیجیا کہ ولی دے کول جاؤ، جا کے یہ بھی دسیا کہ ولی نو آکھنا ہے ساڈی امت واسطے دعاواں کرے، حالانکہ سرکار خود دعاواں کر دیں امت واسطے، سرکار نے عمر پاک نو بھیجیا، مولا کائنات نو بھیجیا کہ دونوں ہستیاں جان پتہ چلے کہ اسی جس ولی دے کول جا رہے کوئی عام بندہ نہیں، بڑیاں شانہ والا ہے۔ اللہ اکبر میرے ویر، لیکن گل اس موقع تے ہن بابا جی دودھ پی رہے نے، پیچھے روڑا بن گیا، او جی فلانا بندہ مر گیا، بابا جی نے تھپڑ ماریا، بابیاں نے بددعا کیتی تو بندہ پھڑک گیا، روڑا بن گیا، بندے پیچھے جمع ہو کے آ گئے، آپ نے چونک دے وچ کھڑا کر لیا، بابے تسی کوئی بددعا کیتی؟ فرمایا میں تے کچھ آکھیا ہی نہیں، گل نو سمجھ جانا، فرمایا میں تے کچھ آکھیا ہی نہیں، میں تو کوئی بددعا نہیں کیتی، انہیں تھپڑ مارے میں سی تک نہیں کیتی، میں رب دی رضا تے راضی ہو کے اگے چل پیا، میں تے جا کے بڑے رام نہ او دکاندار نے بھی کوئی گل نہیں کیتی، کوئی شکوہ کوئی غلہ نہیں کیتا، صبر کیتا ہے، تے تسی آکھدے تسی بددعا دتی بندہ مر گیا، ایڑا منکا ٹوٹ گیا بندہ مر گیا۔ فرمایا گل سنو، اے دے جڑا دوست سی او دے کپڑیاں دے بے چھٹے تے اینو لگا غصہ تے تسی کی سمجھدے ساڈا کوئی دوست نہیں؟
فرمایا اگر انہیں کو برداشت نہیں کیتا تو میرا رب بھی میرا دوست ہے. فرمایا اگر انہیں برداشت نہیں کیتا تو اسی کوئی ایویں تو نہیں ترے پھرتے. فرمایا کہ ساڈے ایویں لاوارث نہ سمجھو, ساڈے پیچھے بھی کوئی ہے وے, کوئی تو ہے جو نظام ہستی چلا رہا ہے. فرمایا تسی کی سمجھتے ہو؟ کون کہتا ہے خدا نظر نہیں آتا؟ اور میرے ویر وہی تو نظر آتا ہے جب کچھ نظر نہیں آتا. فرمایا کہ تم نے کیا سمجھا ہے ہم اللہ کا ذکر کر رہے ہیں, ہمیں اللہ کی ذات ویسے چھوڑ دے گی؟ فرمایا میں نے کچھ نہیں کہا, اس نے غلطی کی تھی, اللہ کے ولی کے ساتھ دشمنی کی, اللہ کریم نے اس کی پکڑ فرما لی ہے. تو میرے بھائی جو اللہ کے ولی ہوتے ہیں, آخر میں ایک سوال ہوا تھا, بہت اہم سوال ہے. جو پیر ہوتا ہے, جو ولی ہوتا ہے, آج کل آپ نے دیکھا ہے سوشل میڈیا کے اوپر بہروپی قسم کے بندے جنہوں نے وضو کرنے کا نہیں پتا, قرآن دی بسم اللہ تک پڑھنی نہیں آتی, وہ بھی بڑے بڑے دعوے کر جاتے جی میں پیر ہاں فلاں فلاں. نہ آخر میں پوری تقریر کا نچوڑ حضور سیدی اعلیٰ حضرت فاضل بریلوی رحمۃ اللہ علیہ سے پوچھا کہ ولی کی نشانیاں بتائیں. آج ہم بیٹھے ہیں, کوئی نہ کوئی پیر ضرور بندے کو پکڑنا چاہیے, کسی نہ کسی پیر کے ہاتھ میں ہاتھ دینا چاہیے, کیونکہ اللہ اللہ کرنے سے اللہ نہ ملے, اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں. کوئی نہ کوئی سائیں پیچھے ہونا چاہیے بندے دے, کتنا کتے میرے ویر بندے نو اوکھا ویلا بن جاتا ہے, مگر سائیں ڈاڈے ہونا بندہ بچ جاتا ہے. کوئی نہ کوئی پیر ضرور ہونا چاہیے بندے کا, اور اس پیر کے اندر نشانیاں کیا ہونی چاہیے؟ میرے امام حضور سیدی اعلیٰ حضرت کا یہ فرمان, 4 نشانیاں آپ نے بتائی ہیں کہ اگر کوئی پیر کسی نے پکڑنا ہو, کسی کو ولی دیکھنا ہو, فرمایا اس کے اندر ٹٹول لو, اس کی ٹرائی لو, 4 چیزیں اس کے اندر چیک کرو. سب سے پہلے نمبر تے ٹنا ٹن سنی ہوئے, سب سے پہلے نمبر پر عقیدہ درست ہونا چاہیے, یہ پہلی شرط ہے. فرمایا اہل سنت تو سنی ہو. دوسرا فرمایا جو جس کو پیر تم نے پکڑنا ہے, دوسری چیز اس کے اندر یہ ہونی چاہیے کہ وہ دین کی پابندی کرنے والا ہو, خود بھی نماز پڑھنے والا ہو, سنت بھی پوری ہونی چاہیے, یہ نہیں کہ خش خش پیر صاحب کی داڑھی مریدہ نے فقیر رکھنی. فرمایا سنت کے مطابق داڑھی پوری ہونی چاہیے جو بھی پیر تم نے پکڑنا ہے. تیسرا فرمایا کہ وہ عالم دین ہونا چاہیے. یہ بات یاد رکھیے گا, جتنے بھی بزرگ گزرے ہیں, حضور داتا صاحب ہوں, حضور سیدی اعلیٰ حضرت ہوں, پیر مہر علی شاہ ہوں, سلطان باہو ہوں, یہ سب سے پہلے عالم بنے, عالم بننے کے بعد پھر اللہ نے ان کو ولایت کا رتبہ عطا فرمایا. یعنی پہلے مولوی بنے تو پھر ولایت لبی ہے, سبحان اللہ. تیسری بات کہ عالم دین ہونا پیر کے لیے ضروری ہے, یعنی دین کی باتیں خود پڑھ لے, مریدوں کی بھی تبلیغ کر سکے. چوتھی جو پیر کے اندر چیزیں ہونی چاہیے, یہ میں نے باتیں اس لیے کہی ہیں تاکہ ہمیں چیزیں یاد ہونی چاہیے کہ میں نے کوئی پیر پکڑنا ہے, اس کے اندر یہ 4 شرائط پوری ہونی چاہیے, ورنہ کوئی ضرورت نہیں ہے کوئی اور بندہ پکڑ لے. چوتھی شرط فرمایا کہ اس کا جو سلسلہ نسب ہے, اس کے پیر صاحب ہیں, ان کا سلسلہ سب چلتے چلتے سید سرکار کی آج تک کہیں نہ کہیں اس کی کڑی جو ہے وہ جا کر سرکار کے ساتھ وہ کنڈلی مل جائے. تو فرمایا یہ 4 چیزیں جس کے اندر پائی جائیں تو سمجھ جائے کہ یہ پیر شریعت کے مطابق پورا پورا ہے. میں اس کے ہاتھ میں ہاتھ دوں گا انشاءاللہ. جب میں اس کے ہاتھ میں ہاتھ دوں گا تو یہ ہاتھ مجھے غوث اعظم کی بارگاہ تک لے جائے گا. جب میں غوث اعظم کی بارگاہ میں پہنچ جاؤں گا تو غوث اعظم مجھے مولا کائنات مولا علی مشکل کشا کی بارگاہ میں لے جائیں گے. جب میرا ہاتھ مولا کائنات کی بارگاہ میں پہنچ جائے گا تو پھر مولا کائنات مجھے تمام نبیوں کے دربار میں لے جائیں گے, نبیوں کے امام کے دربار تک میرا ہاتھ پہنچ جائے گا. تو میرے ویر پہ ہاتھ تو بڑی دور تو پہنچ گیا نا. تیرے ہاتھ میں ہاتھ میں نے دیا ہے, تیرے ہاتھ ہے لاج یا غوث اعظم. انشاءاللہ مہینے اللہ دے ولیاں دا اس طرح اللہ دے ولیاں دا ذکر خیر کرتے رہاں گے. اللہ سانو اللہ والے دی محبت, انہاں دے نقش قدم تے چلنے دی توفیق عطا فرماوے. آمین.